صورت این علی دی ہے تے تیرے ویکھیاں پاک سدے دس تیرے گیا سونا چن ویر ہور نہ پائے جس دے کلا چھوڑ کے تر ونے تے مینوں یار سہارا کس دے معلوم تھیندا اے جہاد میرا اج من دریا تے پسدا شفیع معراج ہے قدرت دا راضی بیٹھے ہو حجا کے سواب کیا بات ہے تو نظام نے اللہ تو اپنی جوانیاں سلامت رکھے شفیع معراج ہے قدرت دا خدا راز شناس عباس شبیر صغیر ہے زہرا دا خدا نیک قیاس عباس شبیر ہے والی کوثر دا تسیاں دی پیاس عباس تاریخ دا ہے ایک برکات ہے زینب دی آس عباس